الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة فقد قال الله تبارك وتعالى في مقام آخر منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى صدق الله مولانا العظيم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبیب اللہ. تمامی حضرات اس محبت نال اور اس یقین نال اپنے آقا و مولا جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ ہدیہ درود و سلام پیش کرو کہ حضور اساں غلاماں دا درود پاک پڑھنا سن بھی رہے نے اور حضور اساں غلاماں نو بیک بھی رہے نے. اے نہیں کہ اسی سرکار دی بارگاہ درود و سلام نہیں پڑھاں گے تے میرے آقا دی عظمت کوئی کم ہو جائے گی, یا سرکار دی بارگاہ درود و سلام پڑھاں گے تے ساڈی وجہ تو سرکار دی عظمت بلند ہو جائے گی. اتھے دروداں دی کمی کوئی نہیں, اتھے سلاماں دی کمی کوئی نہیں. جتھے 70,000 فرشتہ صبح آندا ہے, 70,000 فرشتہ شام نو آندا ہے تے آ کے کی کردا ہے, نالے میرے آقا دے گنبد حضرت دا طواف کردا ہے, نالے سرکار دی بارگاہ درود و سلام پڑھدا ہے. اور اتنا عظیم ذکر کرم جب آل نبی کا شریک ہوتا ہے تو لاکھ بگڑا ہوا کام ٹھیک ہوتا ہے. درود آل محمد کی یہ فضیلت ہے کہ لا شریک بھی اس میں شریک ہوتا ہے. شاکر صاحب تشریف فرمانے, علماء کرام تشریف فرمانے, دلائل الخیرات شریف حدیث موجود ہے. میرے آقا فرماتے نے انی اسمع صلاۃ اہل محبتی و عارفہم, کہ جڑا میرا غلام محبت ال میرے تے درود و سلام پڑھدا ہے او دا درود و سلام پڑھنا میں سندا بھی ہوں اور انہوں پہچاندا بھی, کیونکہ اج اے چیلم ایک عاشق رسول دا چیلم ہے, حضور دیاں محفلہ سجان والے دا چیلم ہے. تے اونا دی محبت جڑا کلام پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا نامک تے پردہ پاماہی کچھ دیر زیارت ہووڑ دے, نامک تے پردہ پاماہی کچھ دیر زیارت ہووڑ دے, اسی کاری تیری صورت دے, اسی کاری تیری صورت دے, من منت تلاوت ہووڑ دے, نامک تے پردہ پامائی تیرے مکھ دا نظر طواف کرے, تیرے مکھ دا نظر طواف کرے,
پہ دل دا ویڑا صاف کریں ہٹی رہنے دے چلم مکھڑے تو ہٹی رہنے دے چلم مکھڑے تو نینا دی عبادت ہون دے ہٹی رہنے دے چلم مکھڑے تو نینا دی عبادت ہون دے نام مکھتے پردہ پامائی اور دل نمجیا ہس کے لٹ لینے پھر مکھتے پردہ سٹ لینے اے پردہ شکوا اکھیاں دا اے پردہ شکوا اکھیاں دا پیر میرے شاہ صاحب دی ترجمانی لاؤ مفتی مخطط برد یمن لاؤ مفتی مخطط برد یمن اوہ مٹھیاں گالی علاؤ مٹھن جڑی ہمرا وادی سرکاری دل نمجیا ہس کے لٹ لینے پھر مکھتے پردہ سٹ لینے اے پردہ شکوا اکھیاں دا اج دور شکایت ہون دے نا مکھتے پردہ پامائی اور میں حاکم نہیں تو حاکم کیتا حاکم نو ہن حاکم بن کے بیٹھولا ہن حاکم بن کے بیٹھولا میری ختم حکومت ہون دے نا مکھتے پردہ پامائی ٹر گئے دلدار دلان دے تے وطنوں چپ مہارا اجڑی بیستی نظری آوے تے کنڈ دتی جد یارا تے سہ جوڑ سنگت دے ڈیٹھے تے آخر وتھا پیاں او چلنا باجو ایک پل نہیں سرے دے تے او شکلہ یاد نہ رہیاں تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرے کڈ خالی اے ماما باج محمد بخشا تے کون کرے غم خاری تے ماں مرے تے او یارو پیکے مک دے تے باپ مرے گھر ویلا شالا مرن نویر کسے دے تے اجڑ جدائے میلا تے ماں مرے تے اے پیکے مک دے تے باپ مرے گھر ویلا شالا مرن نویر کسے دے اے اجڑ جدائے میلا تے پائی بائیاں دے او یارو درد وڈوں دے تے
پائی پائیاں دیاں باواں اے باپ تے سر دا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے دکھیے دی گل اے دکھیا جانے سکھیے نو کی خبراں سجن جنا دے موت نے مارے اور تک تک روندے قبراں تے کلا ہاتھ نہیں دوڑے ہوندا تے ایک دوجے نو توندا او دردہ باج محمد بخشا تے کون کسے نو روندا لے او یار حوالے رب دے تے میلے چار دنہ دے اس دن عید مبارک ہو سی اور جس دن پھر ملا گے اور اے شیر اجاز ندیم شاہ تے دلاور چودھری کہ لکھ ہزار ابراہیم جی بہار حسن دی تے اندر خاک سمانی پریت اے جئی محمد کہ جگ وچ روے کہانی اے باغ بہاراں تے گلزاراں اے من یاراں کس کاری او یار ملے دکھ جان ہزاراں تے صدق کران لکھ والی کیوں رویں نی تو کالیے کوئلے تے نہ بول غماں دی بولی نہ بس تیرے تے نہ بس میرے جو لکھیا پہ گیا چولی